مقام تے ٹرایا قبول فرماوے بانیان دا صفی ازا وچھایا میں حقیر دی نوکری تو سمومنین ازدانا قدم بقدم ٹرایا مالک عبادت شمار فرماوے میرے یقین ہے جتنے بادشاہ مظلوم دے ازدا رہ بیٹھے دل دے وچ کوئی نہ کوئی حسرت گنتی ہیں دعائے حسین بادشاہ دا کریم خلق تو دے نیک دلی حجات پوری اتنی جھولیاں اولاد واسطے سکھ دیا مالک سین دی اجڑی ہوئی جھولی واسطے انہوں نے جھولیاں آباد فرما جنہ کو اتنی حسین دا سونا ماتمی عزادار بنا تو بہتر جانا نہ لے سکو منگن دا دانی آندا بے منگے عطا فرما جتنے حاضر بیٹھن یہ جتن جتن تک میری آواز رہنی پی یہ مالک کوئی بیمار ہے تو صحت عطا فرما کوئی بے رزق ہے تو رزق عطا فرما کوئی بے روزگار ہے تو اچھا روزگار مہیا فرما ہر مجلس سے ہر ممبر سے واجب سمجھ کے دعا مندرانا مالک اللہ رزق دو دے جڑا بادشاہ حسین دے مشن خرچ کر سکے پہلے تے آخری دعا ہے لکھاں تے کروڑاں دی ہی کا دعا ہے سارے وارث تے جلدی ظہور فرما انہاں دے سپاہی تے شمار فرما اللہ بھویں سرکار ہنے تشریف ہنا میں اگوں اسیں قابل ہوں جو سرکار دی نہ لیں تے بوسہ دے سکوں پاک دعائیں دی قبولیت واسطے بلند تر صلوات اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری انہیں کافی سارے جمع پوری طاقت نال لویات بلند کر کے نعرہ حیدری کنفوز ملوم تلانت وردیگر صلوات اللہ التماس دعا برائے ظہور امام زمان علیہ السلام بسم اللہ علیہ والا بھائی فی احد سات وفی شفل کروے حسین شف کروے کربل مومنین بے Oh.
ادركني في سبيل الله اللهم صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد میں کفر بھیڑ سہارا بلا ہوئے جی ہائے کیتی ہے جی فدی اکھ جانے شام دی لٹی حسین جانے مقصد مکان رومن دی دیہاڑن اے دیہاڑے ذاکر دے محتاج ہن یہ سوچ جو سدا نقصان کتنا ہے تدی اکھ ضرور بس ہو سی میں کہ میں کو فضا بین سہارا دے میں کو فضا اچھا مجھا لے بابا میں لک دفعہ دراؤں میں کو فضا بین سہارا دے تیئے وین نبی دی دھی دے بی بی آدھی میں اٹھنا سنگری میرے پاس دے آج لگ گئی ذرا اپنے دکھیں کدا اچھا مجا لے بابا میں لکھ دفعہ دراواں میں کو فضا بہن سہارا دے تی اے وین نبی دی دیدے بی بی آدھی میں اٹھنا سنگری او میرے پاس تے آج لگ گئی ذرا اچھا مجھا لے بابا میں لکھ دفعہ دراواں میں کو فضا بہن سہارا دے تی اے وین نبی دی دھی دے بی بی آدھی میں اٹھنا سنگری میرے پاس تے آج لگ گئی ذرا اچھا مجھا لے بابا میں لکھ دفعہ دراواں میں کو فضا بہن سہارا دے تی اے وین نبی دی دھی دے بی بی آدھی میں اٹھنا سنگری او میرے پاس تے آج لگ گئی ذرا اپنے دکھیں چ کدا نہ رو میں سین فضا سین دے پاس جتھے راج رونی ہے میرے سین رو کے آدھی ہے میں کو گھن جا پیو دی کمبر اتے دی ہاتھ لاپ کے میں اجڑی دے بی بی آدھی ہے میں دس آواں جی بابا اچھا مجھا لے بابا میں لکھ دفعہ دراواں میں کو گھن جا پیو دی کمبر اتے دی ہاتھ ناپ کے میں اجڑی دے دی بی آدھی میں دس آواں او میں نہ تھی گیا ہے آج محسن خدا زندگی دا نہیں پتا
تو سزا داریاں دے اکھیں چ ہنجو دے کے دل بن گئے ایک بن بھی ای پڑھنے نے میڈیسن جی بابا میں صدقے تھیو اے کوئی تھوڑا دکھے فضا سین دے پاس دے کے آ دیے میں کو گھن جا پردے ہو اپنے دکھیں چ کران رو مظلوم دے ماتمی عزدار ہاتھ نپ کے پاکاں دی پاک دئی رسول دی قبر دی آئی میرا یقین ہے جتنے مجلسی چاہے بیٹھنا ہے تا سارے مظلوم دے دکھاں کروان مجی سین فضا سین دا سہارا گھن کے بابے دی قبر دی آئی سارچا میرا سامنا چالا میری سین ای گیڑے رنگی چھت وائن گیڑے گیت ای آسر بھین گے آئے و بابے تئی او کھاڑ نہیں سنگ دی چھڑ گئے او تار جلن تے فوجا آئے و یا مرد او بی بی حال سنے دی رئی آدھی رئی لگی بادت ہیر دی جو کھڑ گو آفیلا بھیڑ بجھئی او کتھا مجمانے قبر دی آئی ہے راج رنی رو کے کڑیا دی ایک لگمی ہاتھ رکھ پاسے دے اور پھیکی دے آن سامے آدھے بابا بیا ہاتھ پاسے دو ہائے و جامانا اور پھیوے دیا بے آرامے اور بیا ہاتھ پاسے اپنے دکھیں چ کڈھان رو مظلوم دے ماتمی عزدار رون تیرے نصیب دے کیویں آدرن بابے دی کمیاں تو جھنکاں جھل کے گھر نہیں گئی سدھی بابے دی قبر تے آئیے اگے آندی آئی بابے دی قبر دے سجے پاسے نال باندھی آئی اج بیٹھی نہیں ایویں ستی ہے جیویں چھوٹی اولاد ماں دے نال سمدی ہے اے دے دکھے وین کی تس جنہ دھی دی حالت دیکھی نہ سرکار محمد مصطفیٰ رجر نے سرکار محمد مصطفیٰ دی آواز آئی ہے کیوں در در رو دی ہے کیوں زخم لکے دی ہے بابے کل کیوں بچڑے چہرہ تو چھپے دی ہے دیاں دے پردے ہو نہیں چلا اپنے دکھیں چ کران رو بی بی دی آواز آئی تسا اتنا جی بابا میں لکھ دفعہ دراواں کیوں ڈر ڈر روندی ہے کیوں زخم لکے دی ہے او بابے کھل کیوں بچڑے چہرہ تو چھپے دی ہے کربلا دے غریب دے نانے دا پہلوان جدہ سرکار محمد مصطفیٰ دھی دی حالت رٹھیے قبلہ سے میری تائید کرے سو جدہ سرکار محمد مصطفیٰ دھی دی حالت رٹھیے راج رنے سرکار محمد مصطفیٰ دی آوازی ہے اوہ این لکمہ دے بارے کیوں اوہ بابے کن سے دی لے اوہ جائے وے سرکار فرمائے کہیں کی تیرا زخمی
ਦੁਨੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਹੋ ਨਹੀਂ ਇੱਕ ਗੱਲ ਫਿਤਰਤ ਦੀ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਜ਼ਵਾਰ ਸਾਹਿਬ ਕੋਈ ਕਹਿੰਦੀ ਧੀ ਕੁਮਾਰੇ ਜਾਂ ਪੁੱਤਰ ਕੁਮਾਰੇ ਕੋਈ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰਦਾ ਵੱਤ ਕੋਈ ਦੀ ਇਸਤਾਲ ਧੀ ਕੁਛ ਮਾਰੇ سرکار محمد مصطفیٰ دی حالت رے کے راجروں میں سرکار محمد مصطفیٰ دی آواز آئی ہے او ہاتھ تے جت کہے جائے او تیری شان بھلائی گئے او چھڑکا میں تھوئی سنیا او میری قبر ہلائی گئے او چھڑکا سند والے اور جو مکھیاں دلے دیئے اور کیوں بچڑے دنا جاگے ہائے شام علی دیاں دے پردے ہونی اتنے ہوندے حقیقت گریا اللہ تیرا ٹورا قبول فرماوے اے تے سرکار محمد مصطفیٰ دی تے سوال کیتن راج رنی ہے میری سین بابے دی قبر تے ہاتھ رکھ کے آ دیے بابا تے کو کیڑے کیڑے جو سنا او اتل تاک دے میں حامی او تو فوجا لنگ گئی او ہر پاس میں کو بابا او ہی نظر ماں لگ گئی دیاں دے پردے ہونی بھائی صادق دا حکمہ حکم دے تمیل اچ اک دا اک وین طالب دعا حکم کیتنے جو بادشاہ مظلوم دے زخمی کنا لدھی دا اک دکھ ضرور چھڑاوے ٹر گئی مظلوم دے زخمی کنا لدھی ہتھ کڑیاں لے ہتھاں تے قیدن بہن دا لاش چائس ارادہ کیتے سی غریباں لے قبرستان کن ونجاں رج رنی اے میری سین اجا دین نال تھا ارادہ کیتس بین دا لاش چاواں غریباں لے قبرستان گن ونجا رج رنی میری سین میرا سجاد دے پاس لے کے آدیے میں دا لاش چاویں اب رات سجاد پھر آیا جدی کھڑا ہے میں دا لاش چاویں اوکی میں جا کے ٹورے سے بیڑ دے چوکی میں جا کے
ਵਿਰਾਦ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਆਂਦੀ ਏ ਓ ਮੈਨਾ ਯਾਰ ਨਾ ਦੇਖੇ ਕੋਈ ਮੈਨੇ ਖੁੱਲੇ ਹੋਏ ਵਾਲ ਨਾ ਦੇਖੇ ਕੋਈ ਮੈਨਾ ਯਾਰ ਨਾ ਦੇਖੇ ਕੋਈ